میں قیامت دا دن ہوئے گا یجمع اللہ امتی عند قبری ویدخلون الجنہ ویرمع صدیقین ما ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جدو میری امت اپنی قبرائیں چ اٹھے گی جننے سچے ہون گے میرے یار ابو بکر دے نال ہون گے صدر شیئن اللہ سببتہ فی صدر ابی بکر جو کچھ اللہ نے میرے سینے چ رکھیا میں سارا چک کے ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے صبح نہ کہنا مولانا اخبار چو گل سنا گئے نے میرے نبی فرمایا ابو ابی بکر و عمر ایماننا و بغضہما کفرنا کفرنا میرے ابو بکر دی محبت دا نا ایمان ہے ابو بکر دی دشمنی دا نا کفر ہے کیا کافر دے دل وچ ابو بکر آ نہیں سکدا مومن دے دل وچ ابو بکر جا جیڑا غار وچ وی نالے تے مزار وچ وی نالے تیرے میرے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنت پہ 8 دروازے جو جنوں آواز آئے گی آ جا آ جا آ جا او میرا یار ابو بکر جیڑا غار وچ وی نالے تے مزار وچ وی نالے جیڑا غار وچ وی نالے تے مزار وچ وی نالے تے مزار وچ وی نالے ادھر ویکھو صدیق شالا تیرے رتبے دی خیر ہووے میرے نبی دا روزہ ویکھ کے بول صدیق شالا تیرے باہر والے بندے نہ بولیا جے تو پولیس نہ لے جائے باقی دب کے بولو صدیق شالا تیرے رتبے اس اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار صدیق شالا تیرے رتبے دی خیر ہوئے